انہوں شانہ تے عظمت عطا فرماندا ہے. پھر جڑا نبی پاک دا غلام ہوئے, حضور دا کلمہ پڑھن والا ہوئے, جے تو گل دے اندر رہن والا ہوئے, جدو او پاک نبی دے نال محبت کرے گا, پھر اللہ انہوں کتنا انعام عطا فرماوے گا. کیونکہ میرے تے تیرے آقا مولا دی بارگاہ ہوئے, روم تو شعیب چلے اللہ انہوں بھی شانہ عطا فرماوے, فارس تو سلمان چلے اللہ انہوں بھی شانہ عطا فرماوے, حبشہ تو بلال چلے اللہ انہوں بھی شانہ عطا فرماندا ہے. ویکھو میرے تے تیرے آقا مولا دے نام مبارک دے نال کائنات دی ہر چیز محبت کر دیئے. اللہ نے او نبی عطا فرمایا ہے جنہوں کائنات دا ذرہ ذرہ جاندہ ہے, جدی غلامی چاند بھی کردہ ہے, جدی غلامی سورج بھی کردہ ہے, جدی غلامی آسمان دے ستارے بھی کر دینے, کہکشاں کر دینے, زمین دے درندے کر دینے, کائنات دے پتھر کر دینے, درخت شجر و حجر کر دینے. اور حضور سرور عالم صلی اللہ علیہ وسلم آپ دے پیارے غلام روم دے رہن والے نے نام حضرت سفینہ ہے. حضرت سفینہ رضی اللہ تعالیٰ عنہ ایک روایت دے اندر ملدا ہے, حضرت ام سلمہ دے آزاد کردہ غلام دے ایک روایت دے اندر ملدا ہے, سرور عالم صلی اللہ علیہ وسلم آپ دے آزاد کردہ غلام نے روم دے رہن والے نے, لیکن دل دے اندر کریم آقا دی محبت رکھن والے نے اپنے دل نو اس کریم دی محبت نال روشن کیتا ہے جدے نال اللہ نے ساری کائنات نو روشن کیتا ہے. اس کریم دی محبت دا سراپا اپنے دل دے اندر سجائے بیٹھے نے. ایک دن حضرت سفینہ فرما دے دے میں روم دی طرف جاندے اپنے لشکر تو جدا ہو گیا, اپنی کشتی تے سوارا, سمندر دیاں لہراں دے اندر ایسا طوفان آیا, میری کشتی ایک چٹان دے نال ٹکران دی ہے, میری کشتی ٹوٹ جاندی ہے. ایک لکڑی دے تختے دے اوتے میں سہارا لے کے اس کنارے دے اوتے جان واسطے اس لکڑی دے پھٹے دا سہارا لے کے میں کنارے تے جاون واسطے کوشش کردہ میں ایک جنگل دے اندر پہنچ گیا. آپ فرما دے نے جس ویلے جنگل دے اندر چلنا شروع کیتا, تھوڑا اگے گیا, دائیں بائیں اگے پیچھے ویکھیا, ایک جیسے درخت نظر آئے, پریشان ہو گیا, میں رستہ کیویں بھول گیا, میں اگے کیویں جاواں گا, منزل نو کیویں پہنچاں گا. آپ فرما دے نے تھوڑی دیر گزری ہے, مینوں کسے جانور دے بولن دی آواز آئی. آپ فرما دے نے میں ویکھیا میرے سامنے کئی دن دا بھکھا تے پیاسا شیر نظر آیا. آپ فرما دے نے شیر نے مینوں ویکھیا, میں اونوں ویکھ کے ڈر گیا, گھبرا گیا. شیر اپنی شکل تو اپنی قدو قامت تو لاغر کمزور تے بھکھا نظر آ رہا سی. جس ویلے شیر نو کھانا ملیا, شیر نو جنابے والا گوشت دی خوشبو آ گئی. شیر نے اپنی طاقت جمع کر کے حضرت سفینہ تے حملہ کرن دی کوشش کیتی ہے. حضرت سفینہ فرماندے نے جس ویلے میں تنہا جنگل دے درختاں دے سائے دے اندر اپنے علاوہ کسے نو نہ پایا, اس درندے شیر نو ویکھیا جڑا ہر چیز نو چیر پھاڑن دی طاقت رکھدا ہے, جڑا جنابے والا ہر چیز نو کھاون تے قدرت رکھدا ہے. اپنی طاقت جمع کر کے میرے تے حملہ آور ہون واسطے جس ویلے قریب آیا ہے, آپ فرما دینے میں اپنا ہاتھ بلند کیتا, میں فرمایا اے شیر رک جا, اتنی جلدی نہ کری, تو مینوں نہیں جاندا, میں اس نبی دا غلام ہاں جنہاں دا نام محمد ہے. میں اس پاک نبی دا غلام ہاں جڑے اشارہ فرما دے نے چن بھی ٹوٹ جاندا ہے. میں اس پاک نبی دا غلام ہاں جڑے اشارہ فرما دے نے سورج بھی واپس آ جاندا ہے. میں اس پاک نبی دا غلام ہاں جنہاں نو ویکھن واسطے کائنات دا ذرہ ذرہ دعاواں پیا کردا ہے. میں اس نبی دا غلام ہاں جدے واسطے اللہ نے کائنات نو بنایا ہے. میں اس نبی دا غلام ہاں جدے واسطے اللہ نے آسمان نو سایہ دیتا ہے. میں اس نبی دا غلام ہاں جدے واسطے اللہ نے زمین نو بچھونا بنایا, درختاں نو اللہ پاک نے قدو قامت عطا فرمایا, پہاڑاں نو اللہ پاک نے استقامت عطا فرمائی ہے, سمندراں نو لہراں عطا فرمایا, دریاواں نو موجاں عطا فرمایا. کائنات دا ذرہ ذرہ اس محبوب دے نام دے نال چمک رہا ہے. میرے اتے حملہ نہ کری, میں عام بندہ نہیں, میں او دا غلام ہاں جڑا نبیاں دا
امام ہے، کائنات دا سردار ہے، اللہ دا محبوب ہے، ساری کائنات واسطے رحمت للعالمین ہے۔ حضرت سفینہ پاک فرماندے نے میں اس پاک نبی دا غلام ہاں جدی زیارت واسطے تو ہی پیا مچلنا ہے۔ حضرت سفینہ فرماندے نے جس ویلے میں اس شیر دے سامنے اپنے آقا و مولا دا نام لیا، اپنے پاک نبی دا نام لیا، حضور دا نام لے کے شیر اسے جگہ رک گیا۔ شیر بھی اپنی جگہ تے رک گیا، رک کے اس نے اپنا سر مبارک جھکا لیا، اپنی اکھاں نو جھکا لیا، میرے قریب آ گیا، میں او دے سر دے اوتے ہاتھ رکھیا، گویا دو چیزاں دا پتہ چلیا، میرے تیرے پاک آقا مولا او نے جنہاں نو کائنات دا ذرہ ذرہ نبی مندا وی ہے، جاندا وی ہے۔ آج جے تو گل دے اندر رہن والے بندے نو کوئی پریشانی آوے، مشکل آوے، رزق دا معاملہ، رشتے دا معاملہ، کاروبار دا معاملہ، دکان مکان دا مسئلہ بنے، اساں ایتھے بہ کے اپنے پاک نبی نو یاد کریے۔ لوگ کہندے نے تساں کیوں پہ یاد کر دیو، ایتھے شرک ہو گیا، مشرک ہو گئے۔ میں پوچھنا چاہنا وا صحابہ تو زیادہ دین نو کون جاندا ہے؟ حضور دے غلاماں تو ود کے حضور نال پیار کون پیا کردا ہے؟ جدوں سامنے شیر آ گیا، میرے تیرے جیسا بندہ ہوندا، ہو سکتا درخت دے تے چڑھدا، ہو سکتا ہے جان بچاون واسطے دوڑ جاندا، لیکن حضور دے غلام نے دسیا جس ویلے تینوں مشکل آ جاوے، جس ویلے تینوں پریشانی آ جاوے، جس ویلے تو بیمار ہو جاوے، پھر کسے طبیب دا نام نہ لوی، رب دے حبیب دا نام لوی۔ صحابی دے عقیدے تو پتہ چلیا کہ اگر تیری زندگی چ کوئی مشکل ویلا آ جاوے تے اے نہ سوچیں کہ اپنے نبی نو یاد کراں گا تے شاید میں مشرک ہو جاواں گا۔ میرا تیاڈا ایمان ایک پاسے، ساری کائنات دے مسلماناں دا ایمان ایک پاسے، تے صحابی رسول دے اس لمحے دا کوئی مقابلہ نہیں کر سکدا جس ویلے صحابی رسول نے آنکھ کھولی ہے تے چہرہ مصطفیٰ دی زیارت کیتی۔ او صحابہ کرام جنہاں براہ راست دین سرور عالم کلو سکھیا ہے، ہولی ہولی بولو ذرا سبحان اللہ۔ حضرت سفینہ پاک دے سامنے شیر آ گیا، میرے تیاڈے سامنے کوئی کتا آئیے، پتہ چل جائے پیندا بھی ہے، ماردا بھی ہے، تے اسی رستہ بدل جانے ہیں۔ ظاہر ہے جان دا خطرہ ہے، لیکن حضرت سفینہ فرماندے نے جنگل، گھنا جنگل، درختاں دا سایہ، موت دا خوف، اور شیر بھی ایسا جڑا کئی دن دا بھکھا تے پیاسا، جس ویلے میں او دے سامنے سرکار دا نام لیا، شیر اوتھے روک گیا، اپنی گردن جھکا کے دسی کہ صرف تیرے ہی نبی نہیں ہوتے، ساڈے بھی نبی نے، ساڈے نبی تیوں نے براق بھی آپ واسطے روندا ہے، ساڈے نبی تیوں نے اونٹ بھی گلا کرن واسطے بہانے بناندا ہے۔ پھر بولیے ذرا سبحان اللہ۔ ساڈے نبی پاک ہونے کہ چڑیا بھی آ کے سرکار دے نال گلاں کر دی، ساڈے نبی پاک ہونے ہرن بھی آ کے فریاد کر دیئے۔ نبی پاک علیہ السلام نو ساری کائنات دا ذرہ ذرہ جاندا ہے، اس واسطے مینوں تینوں کوئی مشکل بنے اللہ نو یاد کرو تے اللہ دے نال اللہ دے سونے رسول نو یاد کرو، پھر اللہ مشکلاں بلاواں ٹال دے۔